کی رکھا توں ویندا ودا تے کی ہے کی؟ ماکھی ویندا ودا۔ ہاں؟ ماکھی ویندا ودا۔ ماکھی تیرے واسطے رکھیا ہویا ساں۔ بولدا کیویں پیا؟ اچھا، بولدا کیویں پیا؟ جیہڑا میری رکھ میرے اگے مڑ پیا، بولدا کیویں پیا؟ الٹا میں میں کوئی لائے وی تے جانا یا توں کوئی بایا وی ہے؟ اوئے آ بس ڈکیا ہویا سیارے واسطے، بال نروئے ہو جاندے، اوہناں واسطے ماکھی ڈکیا ہویا میں۔ تے میں کوئی بھج کے لاہ وی لیا، ویندا ہی پیا نا، توں مینوں آکھ بھئی نہیں لاہنا اساں۔ اساں کوئی نہیں لاہنا تے تیری لاہن ہی کوئی نہیں دیونا۔ یار، ہن ویکھن نال کی ہو گیا؟ نہیں، ہور تے جا یار، تیری مہربانی۔ توں تاں اونج لڑدا۔ منہ چا کے نہ ویندے کسے دے گھر، نہ ویندے کسے دے ڈیرہ۔ اوہ بڑے ماکھی لاہن، پتہ نہیں ماکھی لاہن آؤندے کہ کئی، اوہ کیسے تاڑن آؤندے او۔ یار، لڑدا کیوں؟ اس بھگ جانا، توں نہ لاہن دے۔ توں تاں لڑن لگ گیا۔ اچھا، لڑن لگ گیا۔ جا، باہر نکل نکل، والے مکھیاں اڑنا، جا اگے اپنا کم کر۔ تے جو کہ مڑ کے آویں وی کوئی نہ۔ ٹھیک ہو گیا۔ جیہڑا آندا جے منہ چا کے ٹر پوندا، ماکھی لاہوں آ، ماکھی لاہوں آ۔ ایتھے بھایا ہویا اینے ماکھی۔ میں آپ بالاں واسطے ڈکیا، جیہڑا میتھوں نہیں لاہندا، کسے توں لئی سا، آٹا دے جاسی مینوں۔ واہ۔ رانا صاحب نوں کہیا میں تہاڈے آ جائے گا۔ اوہ رانا لگا۔ شیر دی جتی لگی اے۔ شکار وران سٹیا، کی حال؟ ٹھیک ٹھاک واجد، توں سنا۔ موٹر جیہڑی اے نا اپنی، او سڑ گئی اے۔ تے او 4 کلے جیہڑے نا منجی دے، اوہنوں پانی نہ لاواں نا، میری ساری محنت جاندی۔ تینوں پتہ اے موسم اتوں خرابڑا جیہا ہوندا اے۔ توں وی اتے کوئی نہیں بنوائی بھئی، اتے کوئی کوٹھڑی شوٹھڑی بنوا چھوڑا۔ مڑ او سڑنا ہی آ۔ ہن کی پانی لینا اے؟ ہیں؟ پانی؟ پانی لانا چار اک پار۔ چار پار توں تے دے، چھ اک پار میرے نال دے، میرا سر جانا۔ واجد، تینوں پتہ اے ساڈا ہی ڈھیر سارا رقبہ اے، منجی وی ڈھیر ساری لائی ہوئی اے۔ او میں تاں پہلی واری تینوں آکھیا، نہ سڑی ہوندی تے تینوں آکھنا۔ چلو، توں پہلی واری آیا، ٹائم تاں ساڈے کول ہی کوئی نہ، کیونکہ مسیں پانی ہوندا ہی اے، اکا موٹر اے تے تینوں پتہ رقبہ سارے لے لویں۔ میرے کول لے لویں، اٹھ پار لے لویں، چل گئی۔ او نہیں، نہیں، میں لینا کوئی نہیں۔ تے توں میاں لے لے پانی، کدوں چاہیدے؟ میں تاں گھنٹے ڈیڑھ گھنٹے توں بنھنا، میرے نال تاں شروع اے، میرا دل اے کٹھا لگا لے۔ چلو مڑ گھنٹے اک تائیں آ کے بنھ لے۔ چلو۔ لمبر نوں آکھی جاویں۔ اوئے، اس تینوں پتہ اے، اس کوئی گل ہی نہیں کریندا۔ میں فی الحال جاواں۔ نہ تاں اوہ کریندا۔ ہور نوں نہ کیتی ودو سی۔ تہاڈا دل ہوسی نا بھئی اس بندے نوں مطلب دیونا اے۔ اوہنوں ہی نہ اس گل سٹنی تے اوہنوں آکھی جاویں مہربانی۔ او نہیں واجد بھرا کوئی گل کریندا، توں اوہنوں آکھ چھوڑیں بھئی وسیم مینوں آکھیا اے۔ تے میں فی الحال اک کم اے نکڑا سارا، کوئی کھاد شاد لے آونی۔ میں او بھج کے لئی آواں۔ ٹھیک اے، میں گھلینا چھوڑ۔ آ جاویں تے لے لئیں۔ تے کدے منڈی چائی جاندا اے کم نوں؟ پانی لاؤں ہاں، دوائی گھولنی اے۔ تے کسے توں پچھیا تے سہی ڈرم دا؟ وسیم توں پچھو یار۔ پا نہ پڑی تے بھائی مسیتے وڑی، وسیم کون ہوندا؟ بس میں آکھیا چا لے توں۔ اگے اس تینوں آکھیا چا لے توں، میتھوں پچھنا کہ وسیم توں پچھنا؟ او پہلے جمیا کہ میں پہلے جمیا؟ لمبر تہاڈا او ہویا۔ کون؟ او تہاڈا لمبر ہویا۔ او میں لمبر ہاں، او نیو لمبر، بڑا باجی کسے دے منہ چ آیا، کسے چھاپ دتی۔ یار، اینوں صحیح رکھ چلا۔ لے کے جاواں دے۔ توں اینوں صحیح رکھ دے، تیری مہربانی۔ میں تیرا حیا کیتی کھلوتا، آئے گل سمجھ، توں جا۔ یار، میں پچھ کے آیا۔ ہن تینوں کسے ہور طریقے سمجھاواں کہ توں جاونا میری زبان دے سر تے۔ او چھوہر نوں میں گھلدا ہاں، اس پانی لاونی، میں کہ وسیم کول پچھ کے۔ کیہڑا جاندے وسیم کول پچھ کے، وسیم کول پچھ کے۔ میں گھلساں تینوں پانی لاون دے وچار اک بار وسیم نوں میں اگے آکھیا۔ او وسیم کو کی شے ہے وسیم، ایہہ دسو۔ تیرا بھرا ہے وسیم، اگے کی شے؟ تے میتھوں نکا کہ میتھوں وڈا ہے؟ میں تے تیرا پتہ کیتا ہے، توں نہ کہ جمعے بعد تک۔ میں تاں مڑو بیٹھا، نہیں تے میں تاں پتہ ہی مطلب لینا ہووے تے تیتھوں لینا، بھاویں دھت ہویا پچھ کے دے سکے۔ میں چپ کر کے بھگ جانا۔ ہن او بیٹھا، توں اوہنوں منت کیتی، اس آکھیا پانی لے لا۔ ہک پلے دے ڈرم چا کے ٹرے ہوئے۔ توں بھیڑا کیتا، ڈرم نہ لے کے جانا، انہاں دی لوڑ دی چھاڑ۔ تے دوآ ہی پیارے، ہن مینوں پانی دیو، میں چھوہر کولے نا، کی کرنے چھوہر گھل کے، پانی لواؤں۔ اوئے، اس پرتنا ہے، ہور کی ہے؟ نال ادھے منٹ ہویا تے نال کٹھا۔ پانی میں تینوں نگاہ وی کوئی نہ دینا۔ آکھیا وسیم نوں میں۔ وسیم جانے تے توں جان، میں نہیں دیونا گھٹ پانی دا وی۔ ساڈی اپنی واہی پئی سکدی ہے، 12 مردیاں دی واہی ہے، تے تینوں میں کیویں پانی دے چھڈاں؟ چار پار نال یار، میرے کول اٹھ پار لے لویں توں۔ ادھا پار وی کوئی نہیں۔ ہور کسے شے دی لوڑ ہے تے دس۔ اچھا، جیہڑا ہے، کی ناں ہے؟ رمضان سیال، اس تے توں آنی نے؟ ہاں؟ رمضان سیال تے تسی آنی نے؟ رل کے کھیڈدے وتے آندے۔ ہن اوہدی شکل تے نور ویکھ تے اپنی چ ویکھ۔ صرف جیہڑا اگوں نہ بیٹھ کے آنا کاشا وی نہیں دیونی۔ نور ویکھ اپنی شکل تے۔ ہر بندہ تے لمبر پتہ ہی کیوں بنایا ہوئے نے؟ جینوں نہ کرنی ہووے تے مینوں نہ کوئی نہیں کیتی، انہاں کے لا لا۔ توں ہر نوں ہکے لسٹ which رکھیا ہویا۔ کوئی بندے ہوندے نہیں ایہہ جنہاں نوں ہکے لسٹ رکھیندا ہے۔ تیرے کول مطلب میں کدی لیا؟ تے تینوں دیونا کہ یار مہربانی کر، مینوں آپ تو سکیا لے لویں۔ میں جی تینوں ہن جواب دے چھڈیا، ہن آکھیں وسیم نوں تینوں پانی لا کے دے۔ شکل ویکھ ہو گئی۔ شکل ویکھ ہو گئی۔ تیرے واکر تو نہیں نا۔ او بھائی، میں کوئی نہیں ول لگدی ہے۔ ہاں؟ میرے نال اپنی شکل تینوں ول لگدی ہے۔ ہاں، شکر الحمدللہ۔ او لاوݨ دے، لئی جاواں۔ موڑ تے آپ تن چاڑھ، ہن میں اونوں کدوں سٹاں؟ پانی لاوݨ دے، مہربانی کر۔ تینوں میں ہک جواب دے چھڈیا۔ جا یار، سر نہ کھا، جا، میں کوئی ہور کم نہیں کرنا، جاؤ۔ مرنا کوئی نو۔ یار، وسیم نال گل کر کے پچھ لے بھئی ڈرام صحیح یا نہیں۔ میں موبائل گھر رکھیا، میں ہن کی منہ نہ سنا جا کے دیواں۔ اے رکھ چا تے وگ جا۔ آنا اس کو نہیں دے۔ اے دنیا تے آئی نہ کرنے۔ اے صرف سکھایا ہویا نا کہ توں اے مطلب نہیں دیونا کسے نوں۔ اے ثقافتی ٹبر اے۔ آئے کہ سمجھ، اگلے دے مسلیاں انہاں دے، او دریا تے مربع باندا تے انہاں تے لئی منگی تے ایسے آکھیا میں کائی نہیں دیونی۔ تینوں نہ کیتی۔ او مینوں اس نہ کیوں کرنی، میں ایہدے نال مطلب ہی کدی نہیں کیا۔ انہاں دی کاوڑ اے کیتی کھلوتے۔ جیہڑا کم نہیں کردے۔ ہاں۔ اگے جاؤ، کم کرو، جاؤ۔ تے ہک کتا لے کے دتا ہویا ہی۔ ہاں۔ تے نہ لے کے دتی نے۔ لمبر بنا لیا۔ لمبر بنا۔ ہاں۔ جان دیاں تک۔ یا اللہ، کوئی آسرا کر، توں پانی آیا کھلوتا ہے۔ ہٹ۔ توں مینہ کڈھ دتا ہے بھائی۔ چلو، غلطی میرے کول وی ہو گئی۔ پانی دا نہ رولا یار، علامہ بن گیا نا، میں کیا وسیم۔ اے انج کیوں ہے؟ واجد بھرا، وڈا بھرا، میں وی اس نوں کدی نہیں کوئی گل کیتی۔ ہر بندہ مینوں آ کے الامہ دیندا ہے کہ توں وسیم کیڈا چنگا، تیرا پیو کیڈا چنگا۔ اے وچوں کدوں جم پیا؟ آؤ، آ گئے۔ اے لو، اے چاول۔ واہ واہ، ٹھاٹھ تاں تسی منا رہے ہو۔ او بس واجد بھرا۔ میرا بھرا، اللہ دیندا پیا تے کھاندے پئے آں۔ تیری قسمت اچ آندے نوں ڈھی نہیں گئے۔ نادیہ، اپنے کانی اتھوں لایا تے کھا۔ نہیں، میں مڑ بعد وچ کھا لیندی ہاں۔ تے ہور، چٹنی لینی نے؟ ہاں، چٹنی چا مینوں لایا۔ لے آ۔ سمانے تے چنگی ڈھیک گئی۔ اے سمانی ڈھیندی جیویں تیرا بھرا ہے۔ تیرا بھرا وی چنگا ہے۔ ایویں ایہو کم رکھیں ہے نا، ایہو کم رکھیں۔ بھئی جے 10، 12 ترنگے تے منگائے، گھر دے وچ اوکھا کیتا، نہ لکھ مینہ ہے، کنی ہے، جو مرضی ہووے۔ او میرا بھرا کجھ ہی نہیں ہوندا۔ کجھ ہی نہیں ہوندا۔ اوندی قسمت اچ آن جو آ گیا۔ اللہ میرا بھرا۔ با جائی تے کھا لے چاول۔ کھا لے۔ آن دے جیٹھ نوں چاول۔ بالا لیا دیواں؟ مڑ میں کیہڑا دند ڈھائی ودا وی میں نہیں کھا سکدا۔ ایہہ نہ جڑی ہوندیاں۔ اے نرم غذا ہوندا ہے میرا بھرا، ایندے وچ دند ڈھاون والی تاں گل کائی نہیں۔ اے تاں کھپدا ہی رہندا ہے 24 گھنٹے۔ کھپن توں علاوہ۔ میں تاں اگے گل پیا کردا ہاں، غریب توں کم وی لیندے ہو، لڑدے وی اسے نال ہو۔ دسی ایویں نہ پیا گل کردا۔ نہیں، نہیں، وڈا بھرا ہے واجد۔ او کئی گل کر ہی لینا تے میں تے سن کے تے چپ کر جاندا۔ اور ویلے پانی توں آکھیا موٹر دا۔ ہاں، پانی آکھیا موٹر دے میں آ چل۔ تے توں نال دے آ جا یار، مینوں پتہ ہویا وسیم آکھیا اینوں پانی واسطے۔ میں کم وگ گیا منہ۔ اے لے بالا۔ تے یار مینوں دس کے گیا کر کہ فلانا بندہ، میں گلاں توں دی گل منی کری۔ ہک واری فون نوں چھڈ دے تے پہلے کھا لو، رزق اگے پیا نہیں تے تسی ایتھے فوناں تے تے گلاں تے۔ آپ ہی ہن کھا لا۔ تسی کھاؤ، میں کھا لیندی ہاں۔ میرا بھرا، کسے شے دی ہور دی ضرورت ہووے تے دس۔ پانی۔ پانی؟ ہاں۔ بوتل صحیح ہے؟ بوتل نہیں آئی پئی فریج، جاؤ اچھا یار۔ اگلی تے گئی ہو چھوڑا والے تو۔ اگے جدوں آؤسے نا، ایویں کام کریساں جیویں اگے تیرا میں کیتا۔ اے لے میرا بھرا۔ بے شک آپ آ جان بندہ، گھلن دی لوڑ کائی۔ گل سن نا، منہ تے خوشامد ہوندی ہے، تیرے رنگے بندے نوں نا، مرن توں پچھے وی بندے نہیں بخشندے۔ او کیوں؟ مڑ اپنا کارنامے دے سر تے۔ اے اگلے جہان دا اگا پتہ لگسی۔ او اگلے جہان دا کسے نہیں ویکھنا، پچھلے جہان جیہڑی کرنی سارا جگ ویکھنا۔ میں کسے نال بھیڑا کیتا ہی نہیں۔ چنگا کدی نہیں نا کسے نال کیتا، چنگا کرنا چاہیدا۔ میرا بھرا، کھپو نا، تیری مہربانی۔ چنگا کر کر کے تے ہن دو کیاریاں بھنج لئی بندے۔ اوئے ہلا، بس کر ہن، چاول کھا، اونوں ہی کھاون دے تے آ۔ ہلا ٹھیک ہے، میں باہروں آ شکونج لواں، تہاڈا تاں رولا۔ سکول شکول جاندے ہو کوئی نہ جاندے ہو؟ میرا بھرا، توں جو ایتھے پیا ہیں، سرانے دے اُتے بانہہ رکھی ہوئی تے نواباں طرح پیا ہیں۔ وسیم the number بند اے، اوندا جا کے پتہ چا کریں آ، کدے گیا ہے، کدے نہیں گیا۔ میں پریشان ہوئی کھلوتی، تینوں کوئی پریشانی ہے؟ اوہدا نمبر میں بند کیتا ہویا ہے یا بلیک لسٹ وچ میں اوہدا نمبر لا چھڈیا ہے؟ بلیک لسٹ وچ نہیں، اوندا پویوں نمبر ہی بند ہے۔ مڑ آ جاسی شامی، کدے کہ جاندا کھڑیندا پیا ہو۔ تینوں تاں پرواہ ہی کائی نہیں۔ صرف آئے کوئی آ جاوے بوہے تے مطلب واسطے، صرف انہاں نال لڑن دا کم ہے تینوں تاں۔ کیویں آ سارا گھر لٹا کے دے چھڈا سارا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ وسیم the number بند جیہڑا، میرا بھرا بھجی گیا، میں 10,000 روپیہ لین آیا۔ اتھے رکھے 10,000۔ مینوں مجبوری آہی تے میرا بھرا بھجی گیا ہے، اس واسطے میں پیسے لین آیا۔ او، میں پھڈایا تیرا بھرا؟ یا ایہدے پیسے رکھے ہوندے نیں، جیہڑا آندا کسے نہ کسے منگن، کسے کدی آکھیا بھئی آ میاں اسی وسیم نوں دے کے جاندے پئے آں۔ میاں، محنت والی گل ہے، بھرا بھجی گیا، مجبوری ہے۔ وے میرا بھرا، ایندے تاں منہ لگنا ہی نہ، چار سننیاں ہی آئی نہیں۔ ایندے نالوں بہتر ہے چپ کر کے وگ جا، وسیم the number بند ہے، او آ گیا نا، تے میں اوندے نال گل کرساں، تیری مجبوری دا حل کڈھ لیساں، پریشان نہ ہو۔ لٹائی جاؤ گھروں، لٹائی جاؤ۔ پیو دا مال ہی نہ لٹاؤ، باقی مال کھاویا ہے اپنے۔ بس کیتی کر، بس کیتی کر۔ وسدے بوہے تے ہر کوئی اندر آندا ای۔ تانوں حیا شرم کوئی نہیں، جیہڑا اندر دے چھڈیندے ہو۔ بڑے اتھے تیرے بال کھاون والے بیٹھے نے، جنہاں نوں توں کھواونا ہے۔ کھواونا۔ تے کوئی وسدے بوہے تے آ جاندا ہے، چل کے مجبوری تے، توں دی مجبوری دا حل نکل جاوے تے ہور اس توں کی۔ وسیم وی تیاں دا بھرا ہے، پورا تھے اوندی عزت کردا ہے۔ تیری جیہڑی آ زبان ہے نا، اس دی وجہ توں ہن تیکر تینوں کسے رشتہ نہیں دتا تے نہ ہی توں شادی کر سکیا ہے۔ اپنی زبان توں صحیح کر لویں آ نا، تے اج تیری وی شادی ہوئی ہوئی ہووے آ تے تیتھے وی اولاد ہووے آ۔ توں ہن صرف ایہو جیہڑا اے نہ سوچ کہ مینوں رشتے نہیں دیندے، مینوں رشتے ہن وی دیندے نیں، تے اسے زبان دے سر تے دیندے نہیں۔ جیڈی سوہنی تیری زبان ہے نا، تے تیتھے کوئی وی نہ وسدا۔ تے آ اپنی زبان نوں کنٹرول کرو، تھوڑا جیہا اپنے لہجے نوں صحیح کرو، تے کوئی گھر تیتھے وی وس جاسی تے تینوں وی کوئی رشتہ دے چھڈسی۔ تے اپنا گھر سوہنا وسا۔ جیہڑا آندا ہے، اسے نوں توں کوئی نہ کوئی گل، کوئی نہ کوئی گل۔ انہاں نوں دیندے کیوں پئے ہو؟ انہاں کی رکھی ہوئی ہے کاشا؟ تیری مہربانی میرا بھرا، اپنا لہجہ صحیح کر۔ واسطہ ای اللہ دا۔ توں اپنا کم کر، میں جانا تے میرا کم جانا، جا۔ ہاں، سمجھاون، میرے اوہ گل ہو گئی نا، بعد جگے بین وجاونی پے جاندی ہے۔ کسے حد تک سچی میں پاگل ہاں۔ وسیم دے بیلی بہوں ہوندے ہن، میرا کوئی بیلی نہیں، کوئی ساتھی نہیں، میں ہن کی کراں؟ تے ہاں وی اپنی عادت مجبور، بھئی میرے منہ چوں نہ نکلنی ہوندی ہے۔ اوئے، میری لت بھج گئی، اوئے، اوئے۔ اوئے، میری لت بھج گئی، اوئے۔ اوئے، میری لت بھج گئی، اوئے۔ مینوں معافی دے دے۔ یا اللہ، میرے توں جو گناہ ہو گیا، مینوں معافی دے دے۔ جے میری زندگی رہی تے میں کوئی نہ گناہ کردا۔ جے غریب دے کم آساں میرے مالکا، مینوں معافی دے دے۔ مینوں اس عذاب چوں چھٹکارا دے میرے مالکا۔ میں ہر بندے دے کم آساں میرے مالکا۔ یا والے، ہائے مینوں پیڑ کھا گئی۔ کی بنیا ای؟ او بھلا یار، گل سن، میری لت بھج گئی۔ اگے ڈرم تاں دتا نا جو۔ او یار، جیہڑا مرضی لے جاوے۔ ہاں۔ میں تینوں کدی نہ نہ کردا، میں اللہ توں توبہ تے معافی منگدا پیا۔ اس لے تاں ہتھ ہی پوندا میرے۔ یار۔ آنا ڈرم لین کیوں آ گیا؟ اللہ دی ذات وی آندا ہے، کوئی بندے نوں معاف کر دینا چاہیدا۔ اللہ کئی واری معافی دیندا، یار توں انسان ہے، توں تاں مینوں معافی دے جا۔ ہن وسیم دا یا باجا تیں چھڈ نہ جی دیا نا۔ ہن میں ٹردا ہوندا تاں گھر نہ لگ جا، میری لت بھنی تے مینوں چا کے ریڑھے تے سٹ کے دے۔ میرا کتا ہی نہیں کھلوندا پیا۔ ایکشن۔ اوئے ہولی ٹور، میری لت اگے بھنی ہوئی، ہولی۔ وسیم دا یا نہ ہوندا تاں تینوں میں ایتھے ہی چھڈ کے جاواں۔ اوئے، تیرا بھلا ہووے۔